الحمد لله رب العالمين سبحان الله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. قال الله تبارك وتعالى: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمت اللہ. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور سید العالمین امام الاولین والآخرین خاتم النبیین رسول مختار شفیع روز شمار حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام. اللہ کریم دی حضور دعائے اج دی عالی وقار نظم خالق کائنات اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے. ایدی برکات ایدے ثمرات سانوں اور ساڈیاں نسلاں نصیب فرمائے. یقیناً خاصی دیر تو رات گئے تک مختلف حوالے نال سرکار دی ثناخوانی نثر اور نظم دی صورت اندر سماعت فرما چکے ہو. علماء حقہ دے بیانات اور شیریں لسان نعت خانہ دی صورت سرکار دو جہاں علیہ السلام دی تعریف و توصیف دے نغمے تو اڈے مشام جان و معطر فرما چکے ہیں. اللہ کریم ایسی پاکیزہ مجالس و اجتماعات سانو ہمیشہ نصیب فرمائے اور انہاں دے بابرکت فیوز ہمیشہ ساڈے مقدر دا حصہ فرمائے. گرامی قدر بزرگو، اللہ دی زمین تے جملہ مخلوقات وچ سب تو اعلیٰ مخلوق حضرت انسان ہے. انسان کو اللہ نے اپنا نائب بنایا ہے، بے شمار خصوصیات نال نوازے ہے. اگرچہ انسان طاقت کے اعتبار نال اتنا زیادہ قوی نہیں، لیکن صلاحیت نال اللہ نے یہ دماغ کو اتنا مزین فرمایا ہے کہ انہیں ہر طاقتور چیز نو کنٹرول کر لے ہے. بھاری بھرکم لوہے ہزاراں فٹ دی بلندی تے یہ اڑان وچ کامیاب ہو گئے. انسان اپنے عروج بل بڑے تے پھر فرشتے دی کرتے رہنو تک دے گے. انسان نے جنگل دے شیر نو اور بھاری بھرکم وجود رکھن والے ہاتھی نو کنٹرول کر کے سرکس دے اندر لوگاں دی نگاہاں دا مرکز بنا دیتا ہے. اتنی صلاحیت پروردگار نے اس انسان کو بخشی. خالق کائنات نے ادیاں دماغی صلاحیتاں اپنی خاص نعمتاں نال منسوب فرمائیاں نے. او دے اندر نیکی دی طاقت بھی، گناہ دی قوت بھی،
موجود ہے، اور پھر پروردگار دے اس عدل اور اس انصاف دے نال او دا کرم بالائے کرم اے وے کہ اس انسان دی تربیت لئی سوالات یا کم و بیش انبیاء مبعوث فرمائے، جڑا اس بھلے انسان نو پروردگار دی بارگاہ دا راستہ لان لئی تشریف لے آئے۔ انسان نو انہوں نے رحمان نال آشنا فرمایا، اور انسان جدو پامے عروج ول پڑیا فرشتیاں نے ایدی گرد راہ تکی، اور جدو بدقسمتی نالے اپنی منزل تو مقصد تو مشن تو گریا تے پھر یہ جانور تو بھی بدتر ٹھہریا۔ اولئک کل انعام بل ہم اضل سبیلا۔ کہ اگر تقدس ول پڑے تے فرشتے ایدی گرد راہ تک دینے، اور اگر یہ اپنے معیار اور وقار کو گر جائے تے پھر یہ فیڈر پیندیاں معصوم بچیاں نو بھی درندگی دا نشانہ بنا دے، پھر معصوم بچے درندگی دا نشانہ بن دینے، پھر بھیڑیے پھر درندے بھی انسان دی اس گھٹیا حرکت نو ویکھ کے حیران و ششدر نے کہ وہ جانور جڑے جنگلاں وچ رہن والے نے، جڑے اپنی شیمیل دی بلوغت تک کو دے قریب نہیں جاندے، یہ انسان کس قدر بھیانک اور کس قدر گھٹیا تصور رکھدا ہے، جنہوں لحاظ اور شرم و حیا ختم ہو جاتا ہے۔ اور کتنا خوش نصیب وہ انسان جدے اندر شرافت، دیانت، امانت، صداقت اور او تصورات کے جس دے کردار اور مزاج نو دیکھ کے لوگ اسلام دے نور کو تصور دماغ وچ دیندے نے۔ اللہ نے سانو اپنا نائب بنایا، اور پھر اس انسانیت دے قبیلے اور انسانیت دے لشکر وچوں وہ خواص لوگ پروردگار نے چنے، جنہاں دے وجود وچ موجود چھوٹا جہا دل، او دا کنیکشن گنبد خضرا دے مکین نال فرما کے ایمان دا نور عطا فرمایا۔ جدو ایمان دا نور میسر آئندہ ہے، انسان پھر اس قدر بلند و بالا ہوتا ہے کہ وہ عزت والا ٹھہرتا ہے۔ گویا انسانہ میں جو عزت والا ہوئے جیدے کل ایمان ہے، وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، عزت والے پروردگار نے عزت والا رسول عنایت فرما کے اودے نال جڑن والے لوگاں نو عزت دے تمغے نصیب فرمائے۔ پھر مومن دی زندگی ہر انسان تو بالکل مختلف ہوگی۔ مثلا مومن دے اندر لالچ، مومن دے اندر حسد، مومن دے اندر زنا، شراب، بدکاری جیسی لعنتاں دا تصور نہیں ہوتا، انہاں تو دور بچنا ہے، کیونکہ مومن کل وقتی مومن ہوتا ہے نہ کہ جز وقتی۔ جز وقتی جڑا ایمان دا تعلق جوڑے وہ تواڈے قبیلے دا ہوئے یا کسی اور دا ہوئے، میرے لشکر دا ہوئے یا فریق مخالف دا، وہ منافق کہلایا جاتا ہے۔ مومن مسیحی مومن نہیں ہوتا، مومن گھر وچ بھی مومن ہوتا ہے۔ مومن بیت اللہ چ جا کے مومن نہیں ہوتا، مومن اپنی دھی، اپنی بہن، اپنی بیٹے دی، بھائی دی خوشی دے بھی مومن ہوتا ہے۔ مومن دا مزاج ایسا ہوتا ہے کہ او دے نور نو، او دی خوشبو نو ویکھ کے لوگ او دے در کشاں کشاں چلے آتے ہیں۔ اج عالم کفر دا پورا زور ویکھو، او ہر لمحے اسلام نال جڑن والے لوگاں تے اٹیک کرنے وچ مصروف ہے۔ اور مومن دا کردار بدقسمتی نال کیے کہ کوئی بھی بندہ نو مسلم لوگاں دی ہسٹری پڑھ کے ویکھ لوے تو انہوں کوئی ایسا نہیں ملے گا جنہیں لکھے ہوئے کہ میں فلاں مومن نو یا علاقے دے فلاں لوگاں نو ویکھ کے متاثر ہو کے اسلام لے آیا، بلکہ وہی کہے گا میں اسلام نو پڑھ کے متاثر ہویا۔ حالانکہ تواڈا میری تاریخ دا حسین بات موجود ہے کہ تواڈی میرے لشکر دے مختلف بزرگ ایسے جڑے پنڈا گوٹھاں دیہاتاں چ گزر دے گئے اور اسلام دا نور ونڈ دے گئے۔ یعنی جس قوم دا ایک بابا 90 لاکھ لوگاں نو مصطفیٰ دے دین تو آشنا کر دے گئے، جس قوم دا ایک بابا حجویر تو چل کے آوے تے راوی دے کنڈے تے ڈیرا لا کے لوگاں دے دلاں وچ مصطفیٰ دے دین نو منتقل فرما دے گئے۔ اسی انہاں لوگاں نال تعلق رکھنے ہاں
انہاں دی روحانی اولاد اس انہاں لوگاں دے خدام اور غلام، لیکن ضرورت اس بات دی ہے کہ اپنے کردار، اپنے مزاج، اپنی سوچ، اپنی فکر اور اپنی تحقیق اور جستجو دے نال اسا سستی دی بجائے ہر لمحے اسلام دے ریپرزینٹیٹر، دین دے ترجمان بن کے اسی شادیاں، غمیاں، خوشیاں ہر شے مصطفیٰ دے دین دے مطابق گزاریے، تاکہ عالم کفر نو پتہ لگے کہ جز وقتی مومن نہیں بلکہ مصطفیٰ دے نوکر کل وقتی مومن۔ اس ویلے اسلام صرف ایک تقاضا رکھتا ہے امت کو کہ امت محمدی اپنے کردار دا نور بنڈے۔ عالم کفر دی کوشش ہے کہ او اسلام دا مزاج انج کر دے کہ ہر شے وچ بناسپتی لوگ پیدا کر دے، مولوی پیر ایسے ایسے بناسپتی مزاج ڈال دیتے جان کہ جڑے ہر چیز نو آخر یہ بھی ٹھیک ہے، آپ بھی ماشاءاللہ، وہ بھی ماشاءاللہ، اور سارے ماشاءاللہ۔ یعنی صبح عمران خان کو ناشتہ کرے، دوپہر دا ٹکر زرداری کو کھاوے، شام دی روٹی نواز شریف نو کھا کے جفی پا جا کے اللہ نے آپ سے بھی دین کا کام لینا ہے۔ پھر خدا رزلٹ یہ نکلتا ہے کہ جدو نچن والیاں نو تمغے لب دینے تو ادو پھر یہ ہو جائے بناسپتی لوگاں نو بھی تمغے امتیاز لبدا ہے۔ یہ اسلام دا او تصور پیش کیتا جا رہا ہے جڑا امت لئی انتہائی نقصان دہ ہے۔ اسلام دا مزاج یہ ہے کہ او احمد ابن حنبل بن کے او دا جانشین بن کے پھر اگر او احمد ابن حنبل دے دور اندر جیل دیاں سلاخاں ہوویں تو پھر او دے جانشین نو فیض آباد دی پل تے 103 بخار وچ بھی ہزاراں شیلاں دا سامنا کرنا پوے تو پھر کفر اور کفر دے گماشتیاں دی اکھ وچ اکھ پا کے تاجدار ختم نبوت دا نعرہ لا کے دس دے کہ اگر اج بھی لنڈے دی انگریز ماواں بناسپتی مبلغ پیدا کر رہی ہیں تے پھر شب زندہ دار ماما دیاں جھولیاں وچوں خادم حسین بھی پیدا ہو رہے ہیں۔ اگر عالم کفر دی حاشیہ بردار ماما گھٹیا تربیت والیاں چودھری اعتزاز جیسے جاہل پیرسٹر پیدا کر رہی ہیں تے پھر الحمدللہ اس معاشرے دیاں غیرت مند ماما محمد عربی دے غلام۔ اس واسطے یہ تصور ضروری ہے اور ایسے اجتماعات، ایسے اجلاس اور پروگرام یقیناً یہ لذت چسکے دانی متحمل ہو دے، یہ فکری طور تے تربیت دا اہتمام نے اور یہ اثرات ساڑے مزاج ساڑی طبیعت دے وچ نظر آ، کیونکہ پروردگار دا واضح اعلان ہے کہ مصطفیٰ دے دین نے کائنات تے غالب آنا ہے۔ اللہ دی حکمت یہ ہے کہ اللہ نے اس دین نو بندیاں نال غالب کرنا ہے۔ اللہ چاہے تو ڈائریکٹ غالب کر دے، لیکن اللہ دا حکم ہے کہ میں دین نو غالب کرنا ہے اور کرنا اللہ نے بندیاں نال، یعنی بندے ایسے ہون گے جڑے جھوٹ تو، فراڈ تو، دھوکے تو، نفرت انہی چیزاں تو دور ہو کے جنہاں دا کردار پاکیزہ ہوئے گا وہ ٹردے جان گے، دین محمدی دے چراغ جل دے گا۔ تسی ایسی سوچئے جے ساڈے مرن تو بعد کوئی اور قوم آوے، پھر اور آوے، پھر اور آوے، اس تو بعد کوئی ایسی قوم آوے جڑے ہر معاملہ شریعت دے مطابق کرن تے اللہ انہاں دی وجہ نال دین نو غالب کر دے تے جے اسی ہی ٹھیک ہو کے اپنے مزاج نو شریعت دے مطابق ڈال کے اپنا کردار ادا کریے تے تسی ویکھو کہ او دن دور نہیں جدو ہر تھاں تے، ہر علاقے تے، ہر ایریے تے، ہر گھر دے اوتے تانوں محمد عربی دی عظمت دا پھریرا لہراتا نظر آئے۔ اقبال فرماتے ہیں غیرت ہے بڑی چیز جہاں میں تگ و دو میں پہناتی ہے درویش کو تاج سر دارا، افراد کے ہاتھوں میں اقوام کی تقدیر، ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ۔ جدو رول پلے کریے، اچھا دینے نہیں آندا کہ چھڑ جو ہر شاہ جنگلہ جو ڈیرے لا دو نا، وہ آندا تسی سب کچھ کرو، تاجر، بزنس مین، سیاستدان، جج، جرنل، جو بھی ہو، ہر شے کرو دین دے مطابق، پھر دیکھو گے خیر کنجو دیئے، برکت کنجو دیئے کہ تواڈی اکھ لگے گی حاکم وقت دے دور تے، تسی بادشاہ ہو لیکن نبی نال مخلص ہو جاؤ، اکھ لگے گی حضور خود جگا گیا کہیں گے اٹھو نور الدین زنگی، دو کتے میں نو تکلیف پہنچا رہے نے، آذرا مدینے چل گیا۔ مطلب ہے کہ دین نو مولویاں پیرا تک محدود نہ رکھو، یہ عالم کفر دی سازش ہے کہ دین مولویاں ہے تے پیرا دا، نہ ایسا نہیں۔ تسی چاہتے ہو کہ تواڈی بیٹی دی عزت محفوظ ہوئے،
میں چاہنا میری ماں دا تقدس محفوظ ہوئے، بزرگاں دی خواہش ہے انہاں دی بیٹی دا تحفظ محفوظ ہوئے، تساں چاہتے ہو تو پھر او دے لئے کوئی حل جے، سارے سسٹم دیکھ چکے ہو، آؤ ذرا ایک باری مصطفیٰ دے دین نو جب پا کے اس دین دے ایڈے قریب ہو جائیے، قسم خدا دی ہر شاید تو ابھی دہلیز تے مل جائے گی، کیونکہ اللہ نے کائنات نہ چودھریاں لئی بنائیے نہ ملکہ لئی بنائیے، اللہ نے دھرتی صرف مصطفیٰ لئی بنائی۔ تے تسی دسو جدو تسی میں کوئی زمین وطر دئیے کسے فصل واسطے زمین نو تیار کریے تے او فصل بھی ہوئے یا اس فصل تو پہلا یا اس فصل دے نال کوئی ایسی بوٹی اگ جائے جیڑی فصل میں فائدہ مند نہ ہوئے تے جٹ زمیندار کی کردہ ہے سب تو پہلے اس بوٹی نو پٹتا ہے، یہ ڈی مرضی سونی ہوئے اور یہ فصل واسطے فائدہ مند نہیں، یعنی جیڑی بوٹی فصل واسطے چنگی انہوں کھاد بھی دے ہوگے، گوڑی بھی دے ہوگے، پانی بھی دے ہوگے، جیڑی چنگی نہیں انہوں پٹ دے ہوگے۔ اس واسطے کائنات کے دو رب نے مصطفیٰ لئی بنائیے تے جے اسا مصطفیٰ دی عزت ناموس لئی ہاں تحفظ کرن والے، پھر تو رب نے سانو کائنات تیج رکھنا ہے، زندہ رکھے گا تے عزت نال مارے گا تے تسی دیکھ لو کوٹلے دی دھرتی دے اوتے اس بزرگ دا ڈیرا، بزرگ تشریف فرمانے انہاں دے بڑے، مطلب یہ ہے کہ جنہاں نے اس عزت تے عظمت دے حوالے نال پارے دیتے نے پھر مرن تو بعد بھی لوگاں دے دلاں وچ او اج بھی الحمدللہ زندہ و جاوید موجود ہے۔ دین کیونکہ وفا کرتا ہے، اس واسطے تواڈے میرے لیے ضروری ہے، وعدہ پروردگار دا ہے۔ تسی ویکھو ایک فرد معذور پوری عالم کفر نو ہلا کے رکھے کہ بولو ایک معذور فرد اہل سنت دے لشکر دا غیور جرنیل انہیں پوری عالم کفر نو ہلایا، ایتھو بولے تے غیرت بلڈر دی نیندر اڑائی ہے، ایتھو بولے تے فرانس دے کتے دے وجود دے طرز لرزہ داری کر دیتا ہے۔ یہ ایک درویش دی غیرت دا او دی للکار دا عالم ہے، یہ پاکستان اور دنیا بھر دے 1.5 ارب مسلمان اگر غیرت ایمانی دا مظاہرہ کرن تے کفر تے ہے ہی بڑا کمزور۔ تسی خود اندازہ کرو کفر کتنا گھٹیا تے کمزور ہے کہ تسا اپنا فوت شدہ اس بابے دی فوٹو صرف شیئر کر دے ہو تے تواڈی 90 دن واسطے، مہینے واسطے، 8 دن واسطے تواڈی آئی ڈی بند ہو جاندی ہے۔ کفر تواڈے بابے دی فوٹو نہیں پہنچا سکدا تے تواڈے مصطفیٰ کریم علیہ السلام آقا و مولا دی ختم نبوت میں پہنچا ہے۔ لیکن جدو اسی مزاج ڈل جائیے خیر ہی خیر ہے، جیڑا انہاں کم کلا بندہ کر گیا ہے۔ اور تجھے کو کفر کیونکہ پوری شد و مد نال آ رہے، لیکن اقبال نے بھی آکھیا مسلمان کو مسلمان کر دیا طوفان مغرب نے، طلب تمہائے دریا ہی سے ہے موجود کی سہرا۔ کفر جدو بڑھتا ہے نا تو پھر محمد پاک نے غلام بھی اپنی جاناں تے جوانیاں لے کے میدان میں اترتے ہیں۔ دین میں غالب آنا ہے، تسی کوشش جاری رکھو، انشاءاللہ مر بھی جاواں گے تے بہرحال دین دے غلبے وچ حصہ ضرور ہوئے گا۔ وعدہ پروردگار ہے، فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین اج دنیا وچوں بندہ پریشان ہے جدے کولو اپنے باپ اپنی ماضی نو رکھن واسطے تاریخ دا حسین باپ موجود نہیں ہے، وہ بندہ پریشان ہوئے جدی تاریخ نہیں ہے، وہ بندہ حیران ہوئے جدے کول ماضی نہیں ہے۔ جس قوم دی ماضی ابو بکر جیسا سچا کردار موجود ہوئے، جس قوم دی تاریخ دے اندر اپنا سب کچھ پیش کر کے بارگاہ محمدی تو محبتہ سمیٹن والا کردار ابو بکر صدیق جیسا موجود ہوئے، جس قوم دی تاریخ دے اندر رکا لندے دریائے نیل نو جوانی بخشن والا ایک کردار فاروق اعظم دا موجود ہوئے، جس قوم دی تاریخ ڈنڈا مار کے زلزلہ روکن والا کردار فاروق اعظم دا موجود ہوئے، جس قوم دی تاریخ دے اندر اپنے آقا و مولا دی ابرو دے اشارے تے 1000 اٹھاں دی قربانی پیش کرن والا کردار حضرت جناب عثمان غنی دا موجود ہوئے، جس قوم دی تاریخ دے اندر ٹھوکر مار کے خیبر دے پرخت اڑاون والا کردار حیدر کرار دا موجود ہوئے،
ایک رکعت تو میں رکھ کے دوجی تو پہلے قرآن ختم کرنے والے اس قاری کا تصور جناب حیدر کرار دی صورت موجود ہوئے جس مسلمان دی تاریخ دی اندر اپنا سب کچھ بچے نسل کر پکاون والا اپنا سب کچھ گلشن لٹاون والا حسین ابن علی جیسا پاکیزہ کردار موجود ہوئے نبی دی امت دی اندر عمل کے محبت واسطے زہر دا پیالہ جنوش جام کرنے والا حضرت جناب امام حسن جیسا پاکیزہ کردار موجود ہوئے او امت پھر پریشان ماری ماری پھرے یقیناً امت نصیبی تو علاوہ کچھ نہیں ہو سکتا میرے نبی دے پیارے غلاموں دنیا دیا ساری قوماں اپنی تاریخ میں پریشان و حیران رہے لیکن تیری میری تاریخ بڑی اعلیٰ تے بڑی نمایاں ہے او بدر نال جڑی ہوئے تے تاں خیرت و حمیت دا درس دے دی ہے احد نال جڑی ہوئے تے تاں شجاعت دا درس دے دی ہے او خندق و تبوک نال جڑی ہوئے تاں خیرت و حمیت دا درس دے دی ہے او کربلا نال جڑی ہوئے تاں خیرت و حمیت دا درس دے دی ہے او لازوال قربانیاں نو فراموش کرو گے بر جاؤ گے انہاں پاکیز حسینہ حسین تصورات دی تاریخ لو اگر جناب پس پشت ڈالو گے ذلیل و رسوا ہو جاؤ گے عالم کفر کدے معیشت کا جھانسا دے گا کدے طاقت کا ڈراوا دے گا کدے او ایٹمی قوتاں دی گلاں کرے گا کدے ڈرون حملے تو خوف زدہ کرے گا کدے شام مصر دی گلیاں نو تباہ کر کے او قوم نو پریشان و مضطرب کرے گا کدے یہودی قادیانیت نو پرموٹ کر کے تیرا امتحان لوے گا کدے آسیہ ملعونہ نو بلا کے یورپین ممالک تیری غیرت نو چیک کرن گے کدے ڈاکٹر عافیہ صدیقی دا سودا کرن والے او تاجرانہ بغیرتی نو سامنے رکھل گئے لیکن آؤ نبی دے پیارے غلاموں ادھر پاکیزہ کردار تے حسین تاریخ ہے ادھر 70 سالہ دی عجیب مزدلانہ تاریخ بھی موجود ہے اے تے نہیں اٹارنی جنرل امریکہ نے بکواس کی تھی انہیں کیا پاکستان دے حکمرانہ دیو بغیرت ہسٹری ہے یہ چند ڈالران دے انہوں اپنی مان ہوئے چلنی تیار ہو جاتے ہیں لیکن اس سے امریکہ دے نمائندے آکھیا جڑے ملک جو حکمران وکدے نے جج وکدے نے جس ملک جناب والا جتے ہر شے وکدی ہے اس ملک جو ہر شے خریدی جا سکتی ہے لیکن تاریخ گواہ ہے نہ نورانی وکیا ہے اور اس پاکستان دی تاریخ ہر شے بیچی تے خریدی گئی ہے مگر حسین دے خادم دی کوئی دنیا دی طاقت جتی بھی خرید نہیں کر سکے میرے پیارے محبوب کے غلاموں اس غیرت و حمیت نو اپنا اساسہ سرمایہ بنائیے تیری میری تاریخ لٹن دی منصوبہ بندی ہے انہاں لوگاں نو سامنے نہ رکھ جنہاں دا کچھ بھی اتھے نہیں ہے جنہاں دے وڈکیاں دی قبراں بھی اتھے نہیں نے تیرا میرا سب کچھ اتھے موجود ہے قسم رب کعبہ دی تیری میری تاریخ دا حسن موجود ہے یہ سب کچھ تیرا ہے لنڈے دی انگریزاں تے نظر نہ رکھ مومبتی آنٹیاں دی بغیرتی سامنے نہ رکھ عالمی دنیا میں اشارے تے چلن والے بے ضمیر بے حیا بد کردار لوگ نے لیکن انہاں نو دس دے تیرے وڈیاں دی قبراں بھی اتھے نے تیرے بزرگاں دے مزار بھی اتھے نے تیرے وڈیاں دے جناب والا مزارات دا سلسلہ بھی اتھے نے اور تیری میری نسل دا مستقبل بھی اتھے نے اے پاکستان جیسا خطہ کسے دی ماں دے جہیز وچ نہیں آیا کسے دے بابے دی جگیر نہیں ہے ایک قائد اعظم محمد علی جناب قدر کے ہاتھ رکھے سید جماعت علی نے کسی بے حیا کی بدکاری نہیں بنایا بلکہ محمد عربی کی سچے تابعدار نہیں بنا رہے او ویلا قریب انشاءاللہ دنیا منظر دیکھے گی جب ہر تھان تے ہر خطے تے پاکستان حکمرانی کرے گا اور حکمرانی بھی اس تصور نال ہوئے گی محمد عربی دی عزت و ناموس کا جھنڈا بلند ہوئے گا غیرت ایمانی دا جناب والا بلبلہ تازہ ہوئے گا یہ جڑے لبیک دے نعرے تے اچھل دے نوجوان نے جڑے تاجدار ختم نبوت دے نعرے دے کے عالم کفر و حیران کر دے دے نے ایک بچیاں دا کردار تشرے آئے کہ سڑے پیو دی کمائی بھی حلال ہے سڑی اماں دی لوری بھی پاکیزہ ہے کیونکہ سا لنڈے دی انگریزہ
محسن کائنات سیدہ فاطمہ الزہرا دی نکرانیہ دی اولادہ کیونکہ ساڈے وڈیاں نے سانو کھٹی اندر اے فکر دتی ہے جدا اظہار اسی تھانہ ہوئے یا کچہری ہوئے کوٹ لکھپت ہوئے یا اڈیالہ جیل دا تختائدار کر رہے اور کر دے رواں گے ہمارے یہاں تمہارے لیے اٹھے بھی رہاں تمہارے لیے سارے ذرا مل کے بولو حضور دے ذکر نال جڑ کے آکھو اے پیغام خود بھی ذہن نشین کریے عالم کفر نی دے کے اساں انہوں دسنا چاہنے ہاں اساں دی زندگی دا مقصد اپنی اولاد بچے جائیداد نہیں بلکہ اس تو وڈی کیڑی خوبصورت خوش قسمتی ہے کہ اساں حضور دے نام پہ قربان ہو جائیے ہمارے یہاں تمہارے لیے اٹھے بھی رواں تمہارے لیے بہر میں زبان تمہارے لیے بدل میں جان ہر لوگ ہر قوم کو اپنے وڈیاں نال پیار ہے لیکن جدے وڈے چور ہوئے ڈاکو ہوئے لٹیرے ہوئے وہ کی میں وڈیاں دا ذکر کرے انہیں کہا چھڈو جی بزرگوں کے ذکر میں کار ہے کیونکہ جنہوں نے وڈے چور ہوں گے لٹیرے ہوں گے سرنڈر کرن والے کفر دے پٹھوں تے جان تے جنہاں دے وڈیاں نے اکھے چک پائی ہوے گی آکھیں کہ باقی گلاں چھوڑو ساڈے بزرگاں دی گل سناؤ تیری تاریخ دے کیسے حسین کردار میں آج امت اگر اپنے اسی جنڈے پہ آ جائے بدقسمتی نال تول ناپ والا سلسلہ رک جائے جنہاں لوگاں نے اسلام واسطے قربانیاں دتیاں نے اسلام تیرے میرے واسطے تیرے میرے تک آسانی نال نہیں پہنچیا اے پیچھے لازوال قربانیاں نے اس دین اسلام لئی لوگاں بچے کٹائے گھر لٹائے نسل کٹائیاں لوگاں نے جدادہ قربان کی دیا اس دین اسلام نو تھوڑی جی جناب والا محبت چاہتے الفت دی نظر نال ویکھ لے اے دین تینوں مینوں عزت دے والا ہے اے دین تینوں مینوں قدر دے والا ہے اے دین تینوں مینوں بلندی دے والا ہے جدوں دین نو کٹ دیا گے پھر معاشرہ برباد ہوئے گا جب دیاں پتران دیا شادیاں میں شغل تماشے ہون گے کنجریاں نچن گیا خسرے نچن گے اور پھر ایک دن ایسا ہوئے گا تھوڑی جی دیر چپ کرو جی گل نکاح پہ ہو گئے اسا پوری شادی وچ 5 منٹ ٹائم دیتا ہے کہ جب شادیوں لے ہوتے اس طرح دی بے حیائی فحاشی ہوئے گی پھر اس نمے زندگی دے جوڑی چو جڑا بچہ پیدا ہوئے گا اور تبو چودری جیسا بے حیا ہوئے گا اعتزاز چودری جیسا کمینہ ہوئے گا کہ جب قسم خدا دی شادیاں خوشیاں محمد دی شریعت دے مطابق ہوئے گیا پھر بچہ پیدا ہونے والا پولیس ملازم ہوئے گا کہ غازی ممتاز حسین قادری بنے گا جب ماں پیو دا کردار صالح ہوئے گا جب نور دین دا ہوئے گا پھر بچہ جناب جج بنے گا کہ ضیاء الامت پیر محمد کرم شاہ الازہری دا کردار ادا کرے گا اور جب کردار صالح ہوئے گے پھر بچہ یورپین نیشنلٹی ہولڈر ہوئے گا غازی تنویر حسین قادری دا کردار ادا کرے گا پھر بچہ یورپین کوالیفائیڈ انجینئر ہوئے گا غازی عامر عبد الرحمن چیمہ دا کردار ادا کرے گا جب ماں پیو دا کردار صالح باپ دی کمائی تے اماں دی تربیت حلال شامل ہوئے گا پھر قسم رب کعبہ دی بچہ پولیس ملازم ہوئے غازی ممتاز حسین قادری دا کردار ادا کرے گا طالب علم ہوئے گا غازی خالد یوسف دا کردار ادا کرے گا ان پڑھ ہوئے گا غازی علم الدین دا کردار ادا کرے گا مزدور ہوئے گا غازی مرید غازی عبد القیوم دا کردار ادا کرے گا وکیل ہوئے گا قائد اعظم محمد علی جناح غازی علم الدین دا وکیل بن کے کردار ادا کرے گا استاد ہوئے گا حکیم الامت اقبال دا کردار ادا کرے گا اگر اس معاشرے دا فرد باقیوں دے اعلیٰ پاکیزہ کردار دا حامل ہوئے گا پھر بیٹا مفسر ہوئے گا سید ابو الاسلام قادری دا کردار ادا کرے گا محدث ہوئے گا کہ محدث اعظم پاکستان اور غزالی زمان دا کردار ادا کرے گا پارلیمنٹ دا ممبر ہوئے گا
تے نورانی دا رول پلے کرے گا، سینک دا رکن ہوے گا تے مجاہد ملت نیازی دا رول پلے کرے گا، پھر اگر او پارلیمانی صدر ہوئے گا اس سسٹم دا حصہ ہوئے گا، سردار ظفر اللہ جمالی دی صورت وچ خیرت بریاں باتاں کرے گا، اور جناب ذوالفقار علی بھٹو دی صورت وچ ختم نبوت دے حوالے نال ایسا خوبصورت کارنامہ انجام دے گا، اور اگر بیٹا پھر تیرا میرا بیٹا اعلیٰ ماحول تے دینی تصور چوکے پڑے گا، امام مسجد ہوئے گا یا سید خلیل قادری دا کردار ادا کرے گا یا امیر المجاہدین خادم حسین رضی نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، من سب نبیاً، من سب نبیاً، من سب نبیاً، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ پیارے غلاموں، یہ زندگی گزرتی جا رہی ہے، یہ زندگی نہیں ہے آئے جیے کھایا پیا گھر بنائے جداد بنائی مر گئے، یہ مزاج کے دین دا نہیں ہے، دین دے کہ یتیماں دا خیال رکھیے، غریباں دا خیال رکھیے، بیوہ دا احساس کریے، پڑوسیاں دا احساس کریے، بھکھیاں نو کھانا کھوائیے، ننگیاں نو جناب کو دا بدن ڈھاپیے، مسافراں دی منزل تے پہنچن دا ذریعہ بن جائیے۔ جدوں تیرا میرا کردار سچا ہوئے گا، پھر قسم رب کعبہ دی بوئے کھڑکا کے دین پھیلاون دی لوڑ نہیں پے گی، ہٹیاں تے دکاناں تے بندیاں نو ڈک ڈک کے دین دسن دی لوڑ نہیں پے گی، پھر تیرا میرا جت بابا عرب تو انڈیا ول آئے گا تے 90 لاکھ نو کلمہ پڑھائے گا، اجمیری چولاوی دے کنڈے آئے گا تے ہزاراں نو مصطفیٰ دا دین پہنچائے گا۔ او دے لئی ضروری ہے اپنے اسلام والا نور ونڈن دی کوشش کریے، شراب جیسی لعنت دو، سود جیسی لعنت دو، زنا جیسی لعنت دو، ریاکاری جیسی لعنت دو، بے حیائی فحاشی بریانی جیسی لعنت دور ہو کے اسلام دا خوبصورت تصور ہے عوام قال میتا فأحییناہ فجعلنا له نورا یمشی به فی الناس کمن مثلہ فی الظلمات لیس بخارج منها۔ ایسے لوگ بھی نے جنہاں نو دنیا جان دی نہیں ہے، لیکن جتھوں گزرتے نے مردہ زمین نو بنجر زمین نو آباد بھی کر دے نے، بنجر دلاں نو آباد بھی کر دے نے، لڑائیاں نو محبت وچ بھی جناب ڈھال دے نے، نفرتاں نو چاہت وچ بدل دے نے، ایک دوجے دے نال ملاندے جاندے نے۔ ایک تیرا میرا پاکیزہ کردار ہے، اس سے کردار کا نور صدیق اکبر بنیا، عمر فاروق عثمان و علی حیدر کرار جیسے لوگا بنیا۔ اب دین منتظر ہے، ایسے لوگ کدوں میدان چترن گئے، ایتھے تے عالم میں سلائی مشین حکومتی کھاکت دے کے غریب دی دھی دا فوٹو جناب والا سوشل میڈیا تے لا کے سخی اپنی بغیرتی دا اظہار پیا کر دائے، ایتھے جدے کل 4 ٹکے موجود نے اپنی دھی دا جہیز اتنا زیادہ دے کے پورے محلے تے علاقے تے اپنی دولت دی دھاک بٹھا کے بغیرتی پیا کر دائے، ایتھے یتیماں دا حق مار کے لوگ اپنی جناب والا جگیر نو مضبوط پہ کر دینے۔ ایدہ نام دین نہیں ہے، دین دا تصور ہے جڑی چیز خود کھاؤ لوگوں نو کھلاؤ، جڑی چیز خود پسند اپنے بھائی نو کھلا، پڑوسی دا رشتہ دار دا یتیماں دا غریباں دا احساس رکھ۔ قرآن دا لیس البر تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل۔ میں تہجد نہ چھڈا تینوں کی فائدہ، تسا اشراق نہ چھڈو مینوں کی فائدہ، تسا 10 لاکھ قربانی دا جانور کرو، بنا سگا پائی گوشت نو ترسے، قربانی دا کی فائدہ۔ میں اپنی بیٹی دی شادی تے کروڑاں لاواں،
میری سکی بھانجی بھتیجی یا محلے میری پڑوس کی بیٹی غریب پیو دے بوجھ بن کے بیٹھی ہے، میرے مسلمان ہونے دا کی فائدہ؟ جب اس ڈرامے میں دنیا الجھتی جائے گی، تیرا میرا شاید کچھ نہ بگڑے، دین دا حسن کمزور ہوتا جائے گا۔ بچی تے ایک خودکشی کیتی ہے احمد آباد انڈیا دی، لیکن پوری امت دے منہ تے تماچا ماریا۔ جب رشتے جوڑن والے بدنصیب لوگ غریب دی دھی دے جہیز دے اتے شکرے والیاں نظرہ رکھیں گے، او دو پھر کیاں دے جمن تے رومن کے نہیں تے کی ہوئے گا۔ جس باپ نے اپنی دھی نو سب کچھ دیتا، ادھار چاہ کے ابے دا قرضہ نہیں اتریا، بیٹی دے فرنیچر دا رنگ اتر گیا۔ جس معاشرے دا مزاج اس انداز وچ ڈھل جائے، عالم کفر نے تینوں میں دیوبندی سنی وہابی ایسے چکراں وچ لڑایا، انہیں کہ ایک دوسرے دے دستوں گریبان ہو جاؤ، اور کفر نو اسلام کے حملہ کرن دا موقع ملیا۔ ہر بندہ اپنے مسلک دے تحفظ لئی نکلیا، لیکن خواجہ غریب نواز تے داتا علی گجویری دی آواز سن لے، مکان شریف والے تے کوٹلہ والے تے شرفپور والے دی صدا سن لے، آگے نے آؤ نکلو محمد دا دین بچاؤ، رسول اللہ دی عزت دے ناموس کا پیرا دو۔ کفر تو تنہا کر کے مارنا چاہتا ہے، اقبال ہمیں شور گئے ہو گئے دنیا سے مسلمان آبود۔ ہم یہ کہتے ہیں کہ تھے بھی کئی مسلم موجود، وجہ میں تم کو نصارہ تو تمدن میں غلور، یہ مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود، یوں تو مرزا بھی ہو سید بھی ہو افغان بھی ہو، تم سبھی کچھ ہو بتاؤ تو مسلمان بھی ہو۔ آج عالم نہیں ہے، عالم کفر نے سعودیہ دے بغیرت حکمران نو خریدیا، وہ فکر ایرے 1400 سال کو یہودیت بدل لین دی کوشش کر رہی سی، لیکن قسم خدا دی کفر طاقت نہ لایا، حسین نے پیرا وچ روند کے رکھ دیتا، کفر طاقت نہ لایا، زین العابدین نے رگڑ کے رکھ دیتا، کفر طاقت نہ لایا، باقر جعفر صادق موسیٰ کاظم علی رضا تقی نقی پاک حسن عسکری نے من کے رکھ دیتا، ایک کفر طاقت نہ لایا، امام ربانی شیر ربانی نے کچل کے رکھ دیتا، کفر طاقت نہ لایا، فضل حق خیر آبادی نے کچل کے رکھیا، کفر آنگاریا تیرے میرے بزرگ کچل کے رکھ دے گئے، اور کفر نے ڈرا دیتے معیشت بند ہو جائے گی، تجارت ختم ہو جائے گی، مر جاؤ گے، رک جاؤ گے۔ لندے دے انگریزہ پوری قوموں نے یلغم رزلٹ کی نکلیا، عرب دا بدبخت ظالم حکمران نے کمینگی کی تھی، انسانیت کے قاتل ٹرمپ نال 20 کلو سونے دی تلوار چاک کے نچیا، کعبے دا بدبخت امام چپ ریا، ٹرمپ نال نچدا ریا، جناب امریکہ دے صدر دے نال سعودیہ دا بدبخت حکمران، اور سعودیہ دے کعبے دے امام دی خاموشی مجرمانہ نے کی کارنامہ دیتا، انہیں 80 لاکھ کشمیریہ دا دشمن 20,000 مسلمانوں دے قاتل مودی نو صدقے سول ایوارڈ دیتا، اور اس مودی نو ایوارڈ دیتا جنہیں کشمیر دیا دنیا نو جناب ماریا، عالم کفر نے کردار کی ادا کیتا، انہیں کعبے دے امام نو سرکاری مولوی دی زبان دے تالے لائے، اسرائیل نو راستے فضائی دے دیتے گئے، پھر UAE دے سرکاری مولویوں دیا زبانہ بند کی دیا گیا، رزلٹ نکلے کہ مندر بنا کے مورتیاں رکھ کے بت رکھ کے چابیاں مودی بغیرت نو پیش کی دیا گیا، اور کفر ایجی کچھ تیرے ملک میں دہرانا چاہتا ہے، وہ دکھائے سے محراب خاموش ہو جائے، گدی نشین چپ ہو جائے، سجادہ نشین خاموش ہوئے، مولوی خاموش ہو جائے، لیکن اقبال آکھرے کر شاگب ہنگامہ نہ ہو، منبر و محراب دی بندے مومن کے لیے موت ہے یا خواب، بیدار ہو دل جس کی فغان شہری سے، اس قوم میں مدت سے وہ درویش ہے نایاب، وہ دی کوششیں کب جائے لیکن وہ حیران ہو جائے، جب بھی کفر کوشش کر جائے، وہ تو غیرت مند سجادہ نشین اور رکھی سکھی کھا کے مسلح کے بون والا میدان چلل کر مار کے آکھرے آنگے میرے سونے من موڑے میرا تن بدن تیرے واسطے، او آگے کڑیاں بیڑیاں پا کے انہوں بند کر دو،
لیکن دیوانہ میدان چاہ کے آدھے میرے سونے معلوم ہونے میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میری سوچ وچ تیرے تذکرے میرا گھر سخن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میرا گھر سخن تیرے واسطے اے میرا چین تو تے قرار تو میری شان تو تے وقار تو تیرے دشمنا نل دشمنی میں شک نبی فقلو دشمنا نل دشمنی میرا ہر سجن تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت غازی تیرے چار نشان غازی تیرے چار نشان رضوی تیرے پیروں پر رضوی تیرے پیروں پر نبی دے غلاموں عالم کفر بزدل بنانا چاہ رہے ہیں توڑنا چاہ رہے ہیں انہیں تمام تر حربے استعمال کر کے دیکھے شام اجاڑیا لیبیا اجاڑیا مصر اجاڑیا افغانستان اجاڑیا اور بدقسمتی نالوں دی نظر اس ملک تے جڑی خالصتاً گنبد خضرا دے مکین دی خیرات ہے تساں خود سوچو اس ملک نو کس درندے نے نہیں لٹیا اس ملک نو کس عہدیدار نے نہیں منیا اس ملک نو کس نے کی چیز نہیں نکالی اتنا لٹن دے باوجود بھی آخر ملک اونجی قائم ہے او دی وجہ ہے کہ یہ صرف گنبد خضرا دے آقا دی خیرات انہیں قیامت تک رہنا ہے اسی حکمرانہ نہیں آکھنے ساڑا بھی ووٹ ہے اصل ملک دے باشندے ہیں اسا سارا کچھ ازما لیا خان صاحب ترین نو بھی ویکھ لیا جائے بدترین نو بھی ویکھ لیا جائے تیز ترین نو بھی ویکھ لیا جائے سارے نو دیکھی بیٹھے ہوتے ایک باری مصطفیٰ دے دین نو بھی ازما لیا سارا مخلصانہ مشورہ ہے اگر جمائمہ دے آخر دے ہوتے عاطف قادیانی نو مشیر رکھ لینا ہے اگر یہودیاں دے آخر دے ہوتے بے حیا بدکار لوگاں نو اپنے قریب رکھ لینے تو ہر با ویکھ کے بیٹھے ہیں ایک باری ذرا مصطفیٰ دے دین نو جفی پا کے ویکھ کے صحیح خان صاحب سانو پتہ ہے تیرا اس ملک وچ کچھ نہیں تیرے کول کچھ نہیں اس ملک وچ نہ تیری کوئی شے ہے ہر شے تیرے کول پرائی ہے تیرے کول صرف دو کتے نظر لیکن ساڈا اس ملک وچ سب کچھ موجود ہے اسا منت کر کے تینوں آکھنے خدا را عالمی دنیا دے اشارے آتے نہ چل ایک باری ذرا چک پا کے گل انہاں نوں انہاں تے دس دے کہ معاملہ حضور دی عزت تے عظمت ہے جدو تو حق بولے گا تو جتنا مرضی مہنگائی کر سا ہر طوفان نہ لڑن نہیں تیار ہے اسا تیرے پیچھے ہیں انہوں نے یہ دس دے کہ میں تو سمجھے قوم تماشبین ہے کیونکہ خود تماشبین تھی لیکن انہوں نے دس دے کہ میں کڑیاں مار کے بیڑیاں مار کے 40,000 نو گرفتار کر کے جیلن چھٹے پھر بھی لبیک دا نعرہ لا کے انجو چھل کے دس دینے کہ ساڑیاں ماما دی غیرت تے حمیدیت دا در ساڑے سے موجود اس فکر نو آشنا کر دے یہ مصطفیٰ دا دین بڑی عزت والا دین ہے اس دین لئی طائف میرے نبی نے پتھر کھا دے اس دین لئی ابو بکر نو نشانہ بنایا گیا اس دین لئی علی پاک نے پورا خاندان کٹایا اس دین نو اہمیت دئیے اس دین نو اولیت دئیے دیوبندی ہو وہابی ہو سنی ہو جیڑی جیڑی بلا بھی کوئی ہے اپنے طور دوتے انہا سوچے کہ دین دستے کنہ ٹائم کٹ رہے دین دی کنی خدمت کر دین کچھ نہیں چاہتا ہوں صرف طبیعت و شریعت دے مطابق ڈال دو بس دین ہے کہ تو مصطفیٰ نہ بھولے جس تجارت دے انڈے تے تو دھی پتر نہیں بھولے مصطفیٰ کیوں بھولے ہے جس کرسی تے تو دھی پتر نہیں بھولے نبی کیوں بھولے ہے خان صاحب تینوں اپنے یار تے یاد رہے وزارت عظمہ میں آخر مدینے والا کیوں بھول گیا جڑی اسمبلی وچ پیر فقیر مولوی بیٹھے ہو آخر دسو تو باقی سب کچھ یاد رہا مصطفیٰ کریم کیوں بھول گئے
آج اسمبلی چیخ چیخ کے کہہ رہی ہے ختم نبوت تے ترمیم کیوں ہوئی؟ اس واسطے ہوئی کہ اسمبلی وچ نورانی جیسا غیرت نورانی جیسے غیور لوگ کوئی نہیں، اس واسطے سب پھر آخنے ہیں سینٹ کس طرح دے بل کیوں پاس ہو کہ سینٹ علامہ عبد الستار بیاضی جیسے غیرت مند لوگ موجود ہیں۔ جدو یونیورسٹیاں کال کیڑی شے جڑی تباہ نہیں کیتی تسی خان صاحب، یونیورسٹیاں اندر کیڑی بے حیائی نہیں دیکھی جا رہی؟ قسم خدا دی جدو ایک گھٹیا پیو دی اولاد اور غلیظ ماں دی اولاد نے ایک دوجے نال باہمی اکٹھے ہو کے انہاں بوسو کنار نال دو چار ہوئے، کنیاں ماما نے اس ویلے اپنی دھیاں دے فارم فل کرن دی بجائے ہتھاں چ پینسلاں سٹ دتیاں، کتنے پیو فارم حاصل کیتے انہوں نے سٹ دیتے کہ ہن اے باقی یونیورسٹی تے کالجاں نوں کنجر خانہ تبدیل کرنے تے رہ گیا۔ جس ملک دے اندر نچن واسطے ایک بائک ملدی ہوئے، ٹیلی ویژن تے آن ایئر کسی دی دھی کسی نال گل لگ رہی ہوئے تو انہوں نچن دے اوتے ڈانس کرن دے اوتے گانا گان دے اوتے ایک موٹر سائیکل کی چابی ملے۔ اے عالمی دنیا ہور ساڈے کول کی کچھ کرانا چاہ رہی ہے؟ اج انہوں نے یہ چیزیں چنگیاں نہیں لگدیاں، تساں اپنے گھر وچ بیٹھ کے نبی دا ذکر قرآن خبردار بند کر دو۔ وجہ یہ انہوں نے ان اجلاس اور ان پروگرام کو غازی ممتاز قادری پیدا انہوں نے سسٹم ختم ہو جائے گا۔ کفر بڑا چلاک جے، بڑا تیز جے، انہوں اگر ناکام و نامراد لٹانا چاہتے ہو تو میرے بس سے وہ کی کہ اپنے آپ کو دین اسلام دے نال جوڑ دے گی، رسول اللہ دی شریعت کو جفا مار لئیے، کریم آقا دی عزت ناموس دے پیرے لئے میدان اتر جائیے۔ کفر بہت کمزور ہے، بہت کمزور ہے، بہت کمزور ہے، وہ خوف زدہ ہو جائے گا تواڈے کول، اور خوف زدہ ہے تائیں تو ہر شے مٹان دی کوشش کر رہے ہیں۔ تسی ویکھ لو ہن عالمی ادارے دی آخری نظر سی مدرسے تے مسیتاں، مطلب انہاں دا ہے کہ پوری انٹرنیشنل سطح تے 500 عالمی یونیورسٹیاں وچ تواڈے پاکستان دی کوئی یونیورسٹی شامل نہیں۔ 500 عالمی یونیورسٹی پاکستان دی کوئی یونیورسٹی تے سارا جیڑا اتنے والے مولوی ترقی دی راہ وچ رکاوٹ نے، اسی بالکل رکاوٹ ہے کیونکہ یونیورسٹیاں وچ تواڈا 500 یونیورسٹی وچ بھی کوئی تساں ویکسین بنان وچ بھی پیچھے ہو، سائنس ٹیکنالوجی دے وزیر دی ایڈی لمبی زبان ہے، شیفرڈ نسل دا کتا ہے، یعنی اس تو تسی ہر بے حیائی دی توقع رکھ دے ہو۔ تیرا کی کم میں کتے بھونکتا کہ رمضان شریف آخر 14 رمضان میں پہلا روزہ ہوئے گا، وہاں کمی نہیں مان دیا پترا کی آندے ٹویٹ کر کے 14 رمضان میں پہلا روزہ ہوئے گا۔ یہ ہوندہ جدو ماما گھٹیا ہونا پھر اج دیا، جدو ماما کرن ختاما پھر اج دیا جمن بلاما۔ توجہ ہے کہ یہ مزاج ہے، کیسے کیسے لوگ ات رہ رہے ہیں، لیکن عجیب تصورات ہیں۔ 500 یونیورسٹیاں بھی پاکستان دا ادارہ شامل، اگلی گل سن کے حیران ہو گئے، پوری دنیا میں ٹاپ لیول تے پاکستان دے ادارے نے اسلامی تعلیمات دے حوالے نال۔ سبحان اللہ۔ اس کے عالم میں کفر دی نظر ہے، یہ کسی طرح ختم ہو جائے، یہ کسی طرح یہ ہون تسی شکر کرو ایس او پیز نال بھی انہوں مسئلہ کھولن دی اجازت دیتی ہے۔ وجہ یہ دے پیچھے بھی مفتی اعظم پاکستان ابو المدانش مفتی منیب الرحمان بھی پچھلے سال میں سخت قائم ہے جڑی ہن تک وہ برداشت نہیں ہو رہی کفر میں گواہیاں کو مسجد تک تے بند کرن دی منصوبہ بندیاں نے۔ اسانیاں کون اسلام دا کیس پیش کرے؟ تساں غیرت مند شریف لوگو اسانو بھیڑا ضرور رکھو، تساں جو مرضی رکھو، لیکن آخر کوئی عالم کفر نو دسے نہ صحیح، ان کو بیٹھا ہوئی اسمبلی تے دسے کہ جناب تواڈے ملکاں وچ بندے مر زیادہ رہے نے 10 گھٹ رہے ہو، ساڈے ملک وچ بندے مر گھٹ رہے نے کرونا نال 10 زیادہ رہے، پوری اسلامی دنیا وچ شرع مواد کم ہے۔ یہ بات ذہن نشین کر لو، پوری اسلامی دنیا شرع مواد کم میں کرونا نال، اور سب سے زیادہ یورپ وچ وجہ کیونکہ یورپ وچ پاکیزگی اور طہارت نام دی کوئی چیز نہیں، اسلام دا آغاز ہی طہارت تو ہوندا ہے۔ کون ایک کیس پیش کر کے انہوں نے آکھے بدبخت حکمراناں نو کون ظاہر انہوں کو بیٹھا ہوئے وہ تے تمغہ امتیاز انہوں نے دے دیں جڑا نچن والے نو بہنا بنا میں انہوں نے کون دسے جدو تواڈی دنیا بے حیائی وچ ڈگی جا چکی تھی۔ مصطفیٰ دا دین 1400 سال پہلے احتیاط دس گئے، کفر کول نہیں ہے، احتیاط تے تواڈے کول ہے۔ ایس او پی صرف ماسک لانا نہیں، ایس او پی صرف بچنا نہیں، جیڑا اج بھی عالمی ادارہ صحت کہہ رہے کی کہندا ہے
دن میں زیادہ مرتبہ ہاتھ دھوو منہ دھوو ایک کچھ کہتا ہے بولو بولو کہ تواڈے نبی دے دین میں دن وچ کتنی نمازاں ہر نماز تے تازہ وضو کرو کنے وضو تے ہر وضو وچ 3 واری منہ دھوو کتنی واری 3 واری ہاتھ دھوو کتنی واری بولو نک وچ پانی کان دا خلال یہ تواڈے نبی دے دین تے 1400 سال پہلے یہ احتیاط دس گئے لیکن ساڈے نچن گاون والے اسمبلیاں وچ جدوں بے حیا بدکار لوگ بیٹھے ہون گے انہاں نوں کی پتہ دین دا نور کی ہے اگر کفر کو صرف یہی پیغام دیتا جائے نا کہ جڑا کم تسی کہہ رہے ہو کہ دین مستقبل لیکن تسی دیکھو نا سعودیہ دے مولوی چپ اگر وہ دس دے عالمی دارہ سے اسی پٹ رہ گئے وہ تواڈے اسلام تے حملہ آور نے قوتاں تواڈے دین نو کمزور کر رہی ہیں تسی دسو جڑا رولا 1400 سال تو اسلام دے اندر موجود سی خوبصورت بات کہ زمزم شفا ہے وہ عالمی دنیا مکایا کہ نہیں اور ویسے کعبے ہر دعا قبول روزہ رسول سے ہر دعا قبول انہاں یرغمال کر کے مکایا کہ لیکن وہ مولوی چپ رہے کیونکہ سرکاری سن آج بھی عالمی ادارہ صحت نے کیا کہ دنیا میں اگر صحت مند ماحول ہے کسی جگہ تے پاکیزہ ہوا وہ صرف محمد پاک دے مدینے دیے اللہ دے گھر کعبے دی لیکن یہ آواز کی نہ اٹھان بیچارے انہاں دے اگے بیٹھنے والے یرغمال ہونے والے نہیں اٹھا سکتے اساں پھر کہنے آؤ اسلام میں اسٹڈی کرو خدارا حکمرانو جدو تساں عالمی دنیا نو پڑھو گے پھر یہی بکواس کرو گے صحابہ بزدل سے معذم جدو انہوں نے پڑھو گے پھر تساں خاتم النبیین نہیں آئے گا پھر وزیر ہوا خارج سورۃ ناس نہیں پڑھ سکتا وزیر نان سینس اینڈ لغویالوجی پہلا کلمہ نہیں پڑھ سکتا تواڈے ملک دا 20 لاکھ کروڑ فیس لین والا بیرسٹر سورۃ کوثر نہیں پڑھ سکتا تواڈے ملک دا وزیر داخلہ سورۃ اخلاص نہیں پڑھ سکتا یہ سارے تماشے نظراں نال ویکھ رہے ہیں او دا بہترین حل لے آؤ رمضان شریف سایہ فگن ہو رہے اپنے رس و رحمت منائیے محمد پاک دی بارگاہ وچ اپنا ایسا تعلق جوڑیے کہ کریم آقا دی بارگاہ وچ سن خیر ایسی ملے کہ سڑیاں نسلہ سمر جان ورنہ تیری میری نسل بے حیائی فاشی بریانی دے ذریعے یہ موبائل کمیونیکیشن دے ذریعے تیرے میرے کو دور لے جان دی منصوبہ بندی ہو چکی ہے مصطفیٰ دے غلاموں تواڈی تھوڑی جی توجہ میری تھوڑی جی محنت ساڈے سارے دی لگن تو انشاءاللہ دیکھو گے ساڈے بزرگاں دا فیضان موجود ہے انہاں دے مزارات اج بھی فیض دے رہے ہیں انہاں دی نسلاں اج بھی محبت تے چاہت بڑھ رہی ہیں جدوں ایسے صالحین دی قربت وچ بیٹھاں گے اہل اللہ دے قدماں وچ بیٹھاں گے انہاں دی صحبت تے قربت دے اثرات نسلاں وچ منتقل کران گے پھر انشاءاللہ پتر انجینئر ہوئے گا ڈاکٹر ہوئے گا پائلٹ ہوئے گا جج ہوئے گا لیکن ابے دا جنازہ پڑھن کے قابل بھی ہوئے گا ماں نو قبر اتارن کے قابل بھی ہوئے گا انہوں جنازے دا طریقہ بھی آندا ہوئے گا انہوں کفن دا طریقہ بھی آندا ہوئے گا اللہ کریم دین دا نور برکات نصیب فرمائے وما علیہ تمام